اے تواڈے سامنے امام ابن کثیر البدایہ والنہایا 14 جلداں تاریخ امام نے عنوان ہی کی پتا بھائی مولوی اسحاق پاگل نہیں، مولوی اسحاق اہل سنت دے مسلک نوں اہل تشیع نوں رفض نوں سب نوں پڑھیا جاننا کہ حق کی ہے اور آنا میدان چاہو ایویں پروپگنڈے وہ فلانا برائے ذرا کچھ نہیں، میرا کوئی بگاڑ نہیں سکتا، نہ میں کوئی نہ چیزاں لحاظ کر رہا، میرے سامنے صرف اللہ دی رضا، میں علم اگر پڑھیا نا خدا جاندا نہ دنیا کماؤنی نہ لعنت بھیجنا ہے امام صاحب خطاب صاحب جڑا دین حق بیان کرن تو روکن۔ اے 7ویں جلد ہے اور امام میرے لکھ دے 188 سوال وہذا مقتل عمار ابن یاسر رضی اللہ عنہ امیر المومنین علی ابن ابی طالب، یہ آندے میں بیان لکھ رہا حضرت عمار بن یاسر دا جڑے امیر المومنین علی ابن ابی طالب دے راج قتل اہل شام جنہوں نے شامیہ نے ماریا وبانا وظہر بذلک سر ما اخبر به رسول صلی اللہ علیہ وسلم من انه تقتل الفئات الباغیہ۔ یہ بیان دا تد لکھ رہا ہاں جویں رفع جان دی حدیثاں دی تشریح کر دے جنا ادا انہاں حدیثاں دی کرنی پنی، یہ حدیثاں لکایا نہیں گل بنی، ادا دین لکاؤندے جی تسی، یہ تاریخ ہوندی تے اسی سٹ دندے پڑے، حضور نے خبراں دتیاں، یہ بیان کرنا وہ کون ہے جڑا قاتل ہے، فرمایا او دے نال پھر ظاہر ہو گیا اور سامنے آ گیا وہ راز جڑا اللہ دے رسول نے خبر دیتی تھی کہ عمار نوں باغی ٹولا کروں گا وبانا بذالک، سن لو ابن کثیر تو بڑا کوئی حدیث لیاؤ وبانا بذالک، عمار دی شہادت نہ گل بالکل کلیئر ہو گئی ان علی محق کہ علی حق تے وان معاویہ باغن، معاویہ باغی ہے۔ اللہ دے رسول دا فیصلہ لمبی چوڑی تشریح جڑی وقت ہوندا ایک ایک کتاب پوری پڑھ کے سناؤں، دین نہ ٹھٹھا بنا لیا جڑی مسجد ساجلہ فلانے نے تقریر کر دیا امام حسین سے، اے امام حسین نے کی جان دے، انہوں نے پتہ ہی نہیں جو کون سی کی سونیاں گلاں وہی تاریخاں جھوٹیاں جڑیاں وہ لے کے آ جاندے، پھر کوئی حدیث دے دفتراں رجوع کرو۔